السلام علیکم۔ اچھا جی، مریم کو بتاؤ، اک ایپ سیگی، اوس ایپ دا استعمال کر کے تسیں 100 روپیہ سستا تیل لینا سی، لیکن میری اک حکومت پاکستان دے اگے تجویز آ کہ جدوں وی کوئی چیز مہنگی کردے او تے اوہدے اثرات باقی وی بہت ساریاں چیزاں تے ہوندے آ۔ اگر اسیں ایہہ 100-100 روپیہ جیہڑا ریلیف دینا وا یا کساناں نوں دینا وا یا ہور چیزاں دے وچ سبسڈی دینی اے، ایہنوں ساری نوں اکٹھا کر کے تیل ای سستا کر دئیے تاں اوہ بہتر نئیں ہیگا؟ جیہڑے ایس تجویز دے نال اتفاق کردے آ نا، اوہ تھلے کمنٹ کر کے سانوں دسو ضرور کہ ایہہ جیہڑی مریم کو بتاؤ ایپ ہیگی آ، ایہتے کنیاں بندیاں نے اپلائی کر لیا، کنیاں بندیاں نوں 100 روپیہ سستا تیل ملیا، کہ یا صرف اک ٹرک دی بتی آ جیہدے مگر اسیں سارے جنے لگے ہوئے آں۔ میری گزارش آ، اک ایسی ایپ بنائی جاوے جیہدے وچ ہووے شہباز کو بتاؤ، یعنی کہ وزیر اعظم پاکستان شہباز شریف صاحب نوں ایہہ گل دسو کہ سر، جدوں تیل مہنگا کردے او تے فیر ہر چیز مہنگی ہو جاندی آ۔ کلا اک 100 روپیہ تیل جیہڑا وا، اسیں اپنے موٹرسائیکل دے وچ پوا لئیے، اپنے کساناں والے پیٹر دے وچ پوا لئیے تے مسئلے دا حل نئیں ہوندا۔ سارے صوبے بہن، جیہڑے جیہڑے ریلیف اپنی عوام نوں دینا چاہندے آ، اوہ طریقہ کار دے نال ریلیف دین نا۔ آہ سارے پیسے اکٹھے کرن، پیسے اکٹھے کر کے وفاقی حکومت دے اگے رکھن، اوہنوں کہن کہ بھائی جان، ایہہ پیسے پھڑو تے جناب تیل جیہڑا وا اوہ سستا کر دیو۔ کیا تہانوں لگدا وا کہ جس بندے نے 100 روپیہ لیٹر سستا تیل اپنی موٹرسائیکل دے وچ تہاڈی ایپ دے ذریعے پوا لیا، اوہنے روٹی نئیں کھانی، اوہنے نیانیاں نوں ددھ نئیں دینا، اوہنے اپنے بڈھے ماں باپ واسطے میڈیسن نئیں لینی، اوہنے کوئی ویاہ نئیں بھگتنا، اوہنے کتے مرگ تے کتے جین تے آنا جانا نئیں؟ ہر چیز تاں پٹرول دے نال مہنگی ہو گئی۔ اسیں 1 روپے دا ریلیف دے کے، سوشل میڈیا دے اپر پوسٹاں لا کے، ایدھر اودھر لالا لالا کر کے کرنا کی چاہندے آں؟ ایہہ میری تجویز آ۔ اگر تسیں ایس تجویز دے نال اتفاق کرو، تھلے کمنٹ کر کے دسو ضرور، تاکہ حکمراناں تک ایہہ گل پہنچائی جا سکے کہ ایہہ کیہڑا قانون آ، آہ کیہڑا قاعدہ وا، آہ کیہڑا ضابطہ وا کہ مریم کو بتاؤ ایپ جیہڑی آ، اوہتے ہر بندے دا سٹیٹس پینڈنگ، پینڈنگ۔ پہلے تاں 1000 روپے دا نیٹ پیکج کراؤ، 10 لیٹراں دے پیسے تاں ساڈا نیٹ پیکج کھا گیا۔ اگر نیٹ پیکج دے ذریعے اسیں اوتھوں تک پہنچ جانا وا، فیر خدا نہ خواستہ، ایہہ تے میں خدا نہ خواستہ بھلا کیوں کہن ڈیا، حالانکہ لوک خوش ہوندے آ کہ ساڈے کول چار پہیاں والی گڈی ہووے، لیکن اج چار پہیاں والی گڈی عذاب بنی پئی آ اوہناں لوکاں واسطے جیہڑے مڈل کلاس نیں، جیہڑے سفید کالر والے نیں، جنہاں نوں لوک دیکھدے آ کہ ایہناں کول گڈی آ، لیکن اوہ گڈی کداں عذاب بن گئی، ذرا غور دے نال سننا۔ مریم کو بتاؤ ایپ تے گئے، جا کے جناب عالی تسیں اپنے آپ نوں رجسٹر کرانا شروع کرتا کہ بھائی ہن گڈی جوگے تے پیسے کوئی نئیں، کداں تیل پواواں گے ایہدے وچ؟ ایہنوں گھر کھڑی کرو، اتے 500 دا کپڑا لوو، اتے پا دیو، 70 کڈھو، 100 روپیہ سستا تیل ملے گا۔ چلو نیانیاں نوں سکول وی چھڈ آواں گے، دفتروں وی ہو لاں گے۔ لیکن عذاب تاں فیر اوتھے دا اوتھے ای کھلوتا وا۔ مریم کو بتاؤ ایپ کہندی آ کہ تہاڈے کول چار پہیاں والی گڈی آ، لہٰذا تسیں 70 دے اپر 100 روپیہ رعایت دے مستحق نئیں او۔ ہن تسیں مینوں دسو، اوہ جیہڑا مڈل کلاس وچارا سیگا، جیہدی 50,000 تنخواہ سیگی، جیہنے کمیٹیاں پا پا کے مہران گڈی لئی، تیل مہنگا ہویا، گھر کھڑی کرتی، 70 کڈھ لئی، ہن اوہ 70 تے 100 روپے سستے تیل نئیں لے سکدا۔ پہلے اوہ مہران ویچے گا، اوس توں بعد کسے ہور دے نام تے ٹرانسفر کرے گا، فیر جناب اوہنوں جا کے ایہہ تیل والی سہولت ملے گی۔ ایہدے وچ مینوں اکو ای ایفرٹ نظر آئی اے جیہڑی وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز نے کیتی اے کہ ایہناں نوں تیل سستا دے دیو، ایہناں نوں آہ چیز سستی دے دیو۔ وزیر اعظم پاکستان شہباز شریف صاحب، تسیں وی کوئی ایپ کڈھو جیہدے نال تسیں عوام نوں ریلیف دے دیو۔ میری تاں گزارش آ سارے حکمراناں نوں، اور مل کے ساری عوام حکمراناں نوں گزارش کرو کہ جناب، جیہڑی اسیں تجویز دتی آ، ایہتے غور و فکر کرو۔ اگر ایداں اسیں کر لواں گے تے بہت ساریاں چیزاں جنہاں نوں پر لگ گئے آ، اوہ تھلے آ جان گیاں۔ صرف گھیو دی حالت ایہہ آ کہ کلو مگر 150 روپیہ ودھ گیا وا۔ اگر آپاں سارے پیسے اکٹھے کر کے تیل سستا کر دیواں گے نا، تے حالات بہت بہتر ہو جان گے۔ بہت شکریہ۔